بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 29 تاریخ ہے، منگل دا دن ہے، ٹھیک ہے نا؟ تے دوسری گل ایہہ کہ منڈی جیہڑی ہے نا، بادامی باغ، لاہور بادامی باغ والی منڈی، وڈی منڈی جیہڑی نا پاکستان دی، اوہ سب توں وڈی منڈی ہے۔ تے انشاءاللہ اج موسم بڑا پیارا بنیا ہویا، بڑا زبردست بنیا ہویا۔ اگر تسی کسے ہور، مثال ایتھے ریٹ the نہیں نا پتہ لگدا، تے میرے دوسرے چینل اسلم گرین لائف تے چلا جانا، اوہدے تے تہانوں پتہ لگ جائے گا۔ تے اگر کھانے دی ویڈیو ویکھنی ہووے، کھانیاں دی ویڈیو، اوہ میرا چینل ہیگا منڈی کا تڑکا، ٹھیک ہے نا، اوہدے تے تسی چلا جانا ہے، اوتھے تہانوں پتہ لگ جائے گا کہ کھانیاں دی کیسیاں کیسیاں ویڈیو آ رہیاں۔ کوشش کرنے آں کریلیاں توں شروع کرے۔ السلام علیکم سر، سر کی حال ہے؟ اسلم ولاگ 3۔ اور سر کی حال؟ ٹھیک ہو؟ وعلیکم السلام۔ اچھا سر جی، آج the rate کیسا جا رہا سبزیاں دا؟ آج کا ریٹ بھائی جی کریلے کا 700، 650۔ ٹھیک ہو گیا۔ گھیا 1100، 1000 روپے وک رہا ہے۔ ٹھیک، 1000 وک رہیا ہے۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ توری ہیگی جی، ایہہ وک رہی جی 500، 450۔ اج توں پہلے 2-3 دن، یعنی پہلے کی ریٹ؟ تیزی سی، ایہہ 800 دی دھڑی، 700 دی دھڑی، ٹھیک ہے۔ 1000 توڑی۔ 1000 روپے دی دھڑی۔ ہاں۔ کافی کمی آئی ہے۔ ساریاں سبزیاں چ کمی ہے۔ کمی آئی ہے۔ ساریاں سبزیاں چ کمی ہے اس ٹائم، ٹھیک ہے نا؟ ایہہ نہیں کہو بھئی اک سبزی چ نہیں، ساریاں سبزیاں چ کمی ہے۔ تے بھنڈی کی ریٹ ہے سر؟ 1000، 1200 دی دھڑی جیہڑی، اوہ 800 روپے دھڑی ہے۔ اج یعنی کہ 800 روپے دھڑی۔ پے رہی ہے، 800 روپے۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ کافی کمی ہے۔ ٹھیک ہو گیا، یعنی کہ سودیاں چ بہت کمی آئی ہے، ٹھیک ہے نا؟ ٹماٹراں دا جیہڑا ریٹ ہے نا، چنگے توں چنگا جیہڑا نا 450، 500، لیکن جیہڑا عام روٹین دے مطابق اوہ 400 وی چلدا پیا ہے، 350 وی چلدا پیا ہے۔ بس ایہو ہی ریٹ جیہڑا نا اس ٹائم چل۔ لیکن ایہہ گل ہے کہ سبزیاں چ جیہڑا نا کمی، جیہڑے بینگن ہے نا، بینگن کتھے 1500، 1200، 1300، اج اوہ 800، 700، 800، 700، 750، بس ایہدوں اتے نہیں جا رہیا بینگن۔ تے شملہ مرچ اج سچ کی ریٹ ہے؟ شملہ مرچ تقریباً 600۔ 600 روپے۔ چنگی کہ ماڑی؟ 700 چنگی۔ 700-800 چنگی، ٹھیک ہو گیا۔ 700-800 جیہڑا نا، اوہ چنگی شملہ مرچ جیہڑا نا، اج the rate ہیگا سی۔ لیکن ایہہ وی جیہڑا، حاجی صاحب، نیمبو کی ریٹ ہے؟ 400۔ 400، 80 روپے کلو منڈی، ٹھیک ہے نا؟ 80 روپے کلو نہیں۔ 400 کلو ہے نا؟ ہاں جی۔ تے 80 روپے پائیا، سوری، 80 روپے پائیا منڈی the rate پے رہیا۔ ٹھیک ہے نا؟ 2000 دی دھڑی پے رہی۔ سوری، میں غلط ہو گیا۔ تے ایہہ دوسری ادرک، ادرک 400۔ ادرک چنگی بابا ٹھیک ٹکی ہوئی ہے، ایہدا کوئی پتہ نہیں ہے ویسے۔ کسے ویلے وی۔ کسے وقت وی، ٹھیک ہے نا۔ باقی جی اگے ہور وی ریٹ جیہڑا نا کوشش کردے جائی دا، پچھدے جائی۔ یار بنگے نے، ایہہ لمے بینگن کی ریٹ ہے؟ لمے 700 وی پائے نیں، 600 وی پاتے۔ تے کالے؟ کالے وی ایہی ریٹ، 700، 600۔ تے توری؟ توری پائی جی 500، 400۔ 500، 400۔ عربی سب توں میرے خیال نال سستی عربی ہے۔ عربی تے گھیا توری اکو ریٹ، 500، 400۔ 400، یعنی کہ 400 دیکھی نا۔ تے شلجم؟ شلجم وی 500 پایا نیں۔ اج تک کریلے دا وی ریٹ میرے خیال نال تھلے ڈگا ہویا۔ ہاں جی، کریلا وی 700، 600 وی دتا۔ ہاں، بھنڈی جیہڑا نا، بھنڈی چنگی، بھنڈی دا پتہ کراں گے کہ چنگی بھنڈی۔ لالا، توں کی ریٹ پائی بھنڈی؟ میں جی 700 روپے دھڑی۔ 700 روپے دھڑی، 140 روپے کلو، ٹھیک ہے نا؟ یعنی 140 روپے کلو۔ 140 روپے کلو تہاڈے واسطے۔ ہاں، باقی انشاءاللہ کوشش اگے، کیونکہ گاہک ویکھ لو تسی کنا کو گاہک ہے۔ حاجی صاحب، السلام علیکم۔ میں کہیا سر، اج کی سبزیاں the routine صحیح ہے؟ وارے چ ہین؟ اج وارے چ ہین نا؟ ایہناں کول ہنے ہی تلا، فوجی کول تلا ہنے۔ فوجی تول کے دے ایہنوں، دھڑی کہہ رہیا 150 روپے۔ ہاں، کیسی گل ہے؟ اچھا، اگے ایہہ منڈی دا کوئی پتہ نہیں ہوندا ہے کہ منڈی دے وچ جیہڑا نا۔ لالا جی، ٹینڈیاں کی ریٹ ہے؟ 800 والی 1000۔ واہ، ٹینڈیاں 800، 1000۔ نواں شلجم؟ 400۔ 400۔ حلوہ کدو؟ 400۔ حلوہ کدو 400۔ تہانوں میں دساں نا کہ اج کل سب توں زیادہ جیہڑا نا اکو بازار لگدا پیا، دوسرے بازاراں چ نا بہت گھٹ ہے، کیونکہ سبزی جیہڑا نا اکو ہی، پیاز the rate 200 روپے دھڑی ہے تے آلو ریٹ 300 روپے دھڑی۔ اگے انشاءاللہ کوشش کرنے آں گوبھی دی۔ میں کہیا چنگی گوبھی کی ریٹ ہے؟ 650۔ تے گاہک کی کہہ رہیا؟ اچھا۔ ایہناں نوں کہہ رات نوں چلے، فیر اوتھوں پُٹ کے لیائیے۔ نہیں، چور نہ کسے نوں بناؤ۔ ویسے اوہناں نوں کہو چلو یار چلیے نا، پیلیاں چ لے کے آئیے۔ دیکھو جی، ایہہ تے ڈسکس چلدی رہندی ماڑی موٹی، ٹھیک ہے نا؟ ایہہ ماڑی موٹی چل۔ لالا، کی ریٹ ہے دوسری میتھی؟ ہاں؟ نہیں، نہیں، صحیح ریٹ آ جیہڑا صحیح ریٹ ہے۔ ایہہ تاں ہو ہی نہیں نا سکدا۔ ہیں؟ 1800۔ دیکھاں، ہن صحیح ریٹ دسیا ای نا، اپنی جگہ تے آ گئی، تیری مہربانی۔ صحیح ریٹ دسا کرو، کچھ وی نہیں ہوندا، ویچنی ہے۔ آخر سودا ویچنا۔ دیکھو جی، 1800، 2000 نوں جیہڑا نا دھڑی میتھی ہے۔ میتھی تے مٹر، ایہہ مہنگے دو چیزاں۔ ایہہ دو چیزاں مہنگیاں، میتھی، مٹر، ایہہ دو چیزاں مہنگیاں۔ باقی ٹھیک ہے، نارمل چیزاں جیہڑے نا، باقی سودے بالکل سستے نارمل ہن، کوئی اینے مہنگے نہیں ہن۔ اگے اچاری امب ہے، اچاری امب دا وی ریٹ جیہڑا نا اج کل تہانوں پتہ ہے، اچار وی لازمی ہوندا چٹپٹا نال کم چ۔ حاجی صاحب، کی ریٹ ہے اچاری امب دا؟ 500 روپیہ ریٹ ہے، 500 روپیہ دھڑی دا۔ جیہڑے کٹ کے اوہ دیندے نیں، اوہ وکھرے پیسے ہوندے نیں۔ اوہ میرے خیال نال 20 روپیے یا 10 روپیے کلو دے لیندے نیں کٹائی دے، اوہ اوہناں دے وکھرے پیسے ہوندے نیں۔ باقی انشاءاللہ اگر کوئی چیز نویں آئی تے تہانوں انشاءاللہ اوہدا وی ریٹ پچھ کے دساں گے کہ اوہدا کی ریٹ ہے۔ لیکن جیہڑیاں روٹین دے مطابق چلدیاں پئیاں نا چیزاں، اوہ انشاءاللہ تہاڈے تک ہر صورت ریٹ پہنچنا چاہیدا، اوہ انشاءاللہ پہنچدا رہے گا۔ باقی کوشش ساڈی ایہو ہی ہے کہ کوشش ایہہ ہی ہوندی کہ یار نویں چیز آوے، نویں چیز آوے۔ باقی اگے گھیا کدو ہے، گھیا کدو the rate. لالا، کی ریٹ ہے گھیا کدو؟ ایہہ 1200 روپے دھڑی آ۔ صحیح 1200، ٹھیک ہے نا؟ کل ویسے 1000 سی، اج ایہہ 1200 ہویا۔ ایندا کوئی ریٹ 100، 150 جیہڑا نا اوہ ودھیا، ٹھیک ہے نا؟ باقی سودے پالک دا پچھنے کہ پالک کی ریٹ ہے۔ لالا، کی ریٹ ہے پالک؟ 450۔ پالک the rate 450، ٹھیک ہے نا؟ کیونکہ پالک تہانوں پتہ گرمی ہے جیہڑا نا، بڑی دوروں دوروں آندی پالک، اوہدی وجہ توں جیہڑا نا ریٹ جیہڑا نا اوہدا ودھ ہوندا ہے۔ ماشاءاللہ جی، ایہہ کریلا ویکھو، کمال دا کریلا یار، جیہنوں کہندے نا کریلا اوہ چیز ہے۔ سر، ایہدا ریٹ کی ہے؟ ایہدا ریٹ 600 روپے دھڑی۔ دیکھو یار، بڑا ودھیا کریلا، جیہنوں کہندے دیسی اک کریلا، ٹھیک ہے نا، اوہ چیز ہے، ٹھیک ہے نا۔ تے 600 روپے دھڑی دا، 120 روپے کلو۔ سر، میتھی بڑی مٹھی رکھی ہوئی۔ بس میتھی ذرا برساتی ہے نا، اوہدی وجہ نال۔ اگے ہن گاجر شروع ہو رہی ہے، اگلے مہینے آ جائے گی گاجر۔ انشاءاللہ۔ انشاءاللہ، مارو مار۔ لیکن ایتکی 150 تے کم نہ رکھیا۔ بڑی پی کٹی تسی، واقعی صحیح گل۔ دیکھو جی، چنگا ٹینڈا ہے نا، چنگا ٹینڈا، اوہ 900، 800، 900، 800، 1000 تک وی ہے۔ چنگے ٹینڈے جیہڑے نا، اوہ۔ اگے دھنیا، لالا دھنیا کی ریٹ ہے؟ دھنیا 200 روپے کلو۔ صحیح ریٹ ہے۔ گھٹ سب تہانوں گھٹ ریٹ دسیا۔ گھٹ ریٹ دسیا جی۔ تے فیر بعد کی ریٹ ویچدا پیا؟ ہن مکان والی گل نکل گئی۔ نہیں، صحیح جیہڑا اج ریٹ وکیا ہے نا، اوہ دس۔ اج ریٹ 400 روپے کلو۔ 400، 2000 نوں دھڑی، ٹھیک ہے نا؟ جو اک گل ہوئی نا، جیہڑا صحیح ویچ، ایہہ تاں چلو ہن تھوڑا جیہا پیا، توں کہنا نکل جاوے، ٹھیک ہے نا، تاں ریٹ گھٹایا ہے۔ باقی صحیح ریٹ جیہڑا نا، اوہ 400 روپیہ کلو دا ہے، ٹھیک ہے نا، 2000 دی دھڑی ہے۔ منڈی the rate, جو مال ہوندا ہے نا، اس روٹین نال سانوں دسنا پیندا ہے، ٹھیک ہے نا۔ اسی اپنے کولوں نہیں لا رہے، اوہناں کولوں پچھنا ہوندا اسی ریٹ کہ تسی اج the rate کی ویچ رہے ہو۔ اسی اپنے کولوں نہیں کوئی چیز تہانوں دس سکدے کہ اسی اپنے کولوں دسیے، نہیں۔ اسی تاں اوہناں کولوں پچھنا ہے کہ اج دی روٹین کی یا اج the rate کی چل رہیا۔ لالا، چقندر کی ریٹ ہے؟ موٹے ڈھڈ والے کول پچھو۔ نہیں یار، 600 روپے؟ دھڑی، 120 روپے کلو۔ 120 روپے کلو۔ تے بند گوبھی؟ ریکارڈ ہو گیا۔ یار، ہن ڈھڈ بڑی دنیا دا نکلا کوئی ہوندا، اک تھوڑا نہیں۔ ایہہ اللہ دی مرضی۔ ایہہ تاں نہیں نا گلہ شکوہ کر سکدے، کیوں جی؟ نہیں، ایہہ ساڈے پیسے اکٹھے کر کے نہیں دے۔ نہیں یار، ایسی گل نہیں۔ بینگن کی ریٹ ہے؟ بینگن 700 روپے دھڑی۔ تے لمے بینگن؟ لمے 700۔ تے پیارا پیارا جیہڑا پیا ہے دوسرا، ٹینڈے 1000 روپے دھڑی۔ ٹھیک ہے نا، میں تہانوں پہلے دسیا کہ ایہدے ریٹ دو تن نہیں چلدے۔ کیلا چاہ نال کھائیں گا تے فیر ہی تینوں پتہ لگے گا نا۔ ہاں، فیر مزہ آئے گا، ٹھیک۔ ٹھیک۔ اوہ تاں فیر تھلے ہے نا، فیر اوہدا تاں کوئی، لیکن چیز تاں چنگی دا پتہ لگنا چاہیدا نا۔ یار، ایہہ بندے نال پیار کر لیا کرو، لیکن ایہہ ریٹ آندا بڑا لیٹ ہے۔ ٹھیک ہے نا؟ پتہ نہیں تھوڑیاں سودیاں دا سودا ماردا ہے کہ کی گل ہے۔ بھا جی، کوشش ایہہ ہوندی ہے۔ اچھا، مینوں ایہہ دسو، کل وی ریٹ بڑے زبردست سی۔ جی۔ ایویں گل ہے؟ اج وی منڈی وڑے ہو، پتہ لگیا کوئی ریٹاں دا؟ ٹھیک ہے نا؟ مناسب ہے نا؟ بازار بھریندا پیا ہے، دوسرے بازاراں چ تقریباً نہ ہویاں ورگا ہی جیہڑا نا سودا ہے۔ ٹھیک ہے نا؟ مٹراں دا تہانوں ریٹ دس دتا کہ مٹراں the rate جیہڑے ہولے پارے نیں، اوہ تاں 1300، 1400 تک مل جاندے نیں۔ لیکن جیہڑے چنگے ہن نا، ستھرے ہن نا، اوہناں the rate 2000، 2200، 2000، 2200، ایہہ ریٹ اوہناں دا ہیگا۔ جیہڑا کم زبردست کر رہے نیں سر۔ تے منڈی دا جیہڑا نا، یقین جانو، ماحول وی اتنا پیارا بنا رہے نا، کمال دا ماحول بن رہیا۔ تے ویکھو نا، اوہناں نے کیسا کم کر چھڈیا۔ ایسا ہونا چاہیدا کم، صاف ستھرا جیہڑا نا کم ہونا چاہیدا۔ ایہہ منڈی دا اوہناں جیہڑا نا نظام جیہڑا نا تھوڑا جیہا تبدیل کر رہے نیں۔ کدے کوئی چیز نہیں، انتظامیہ وی اوسے وقت ہوندے۔ کیسا پسند آیا؟ ماشاءاللہ سوہنا کم اے اوہناں دا، روڈ صاف کلیئر کلین کیتے۔ ایہہ وی بڑا زبردست کم ہو رہیا جی۔ ماشاءاللہ جنے کنڈے نیں سارے فارغ نیں۔ ہاں، صحیح گل اے، حقیقت گل اے۔ تماشے باز جنے وی سب ختم نیں۔ دیکھو نا جی، جیہڑا کم چنگا ہووے نا، ہر بندہ اوہنوں کہندا کہ چنگا کم اے۔ تے جیہڑا کم نہ چنگا ہووے، اوہ کہندا نہیں چنگا، لیکن ایہہ بڑا زبردست کم کر رہے نیں۔ اگے آلوآں the rate پچھنے آں کہ آلوآں the rate کی اے۔ اوئے، آلو کی ریٹ آلو؟ آلو چاچو 300 روپے دھڑی، چھانٹ کے 350 روپے، موٹا 350 روپے۔ ٹھیک اے، تے پیاز؟ ایہہ پیاز 200 روپے دھڑی۔ پیاز 200 روپے دھڑی جی۔ ماشاءاللہ، اگے تہانوں ہور کجھ اگر چیزاں ہن تے انشاءاللہ کوشش کرنے آں پچھ کے کہ ریٹ کی چیز۔ السلام علیکم سر۔ اور سر، کی حال، ٹھیک؟ اچھا سر جی، میرے خیال نال سودے سستے نہیں ہو گئے، سبزیاں سستیاں نہیں؟ بڑا فرق پے گیا، بڑا فرق پے گیا۔ سکون نہیں ہویا؟ ہاں جی، ادھو ادھ گھٹ گئے نیں۔ اگے تاں یقین جانو گاہک انج بھجدا پھردا سی پاگلاں وانگ، کئی تاں وچارے واپس ہٹ جاندے سی کہ بھائی خریدو فروخت بڑی اے، نہیں ہو رہے۔ کجھ آ جیہڑا سختی ہوئی اے نا روڈاں تے، ریڑھی نہیں لگن دین ڈئے، بازار نہیں لگدے پئے، اوہدی وجہ نال وی مندے ہوئے۔ اصل ایہہ وی تاں ہے، ویکھو نا، اک بندہ سڑک ساری مل کے کھڑا ہویا اے۔ ہاں، نہیں، اوہ تے غلط اے۔ ہیں؟ ہن سارے لوک تاں باہر چلے گئے سی، سبزیاں باہر لا لیاں۔ اوہ جیہڑے وچارے اندر بہندے سی، اوہناں کولوں ادھار لے جانا گاہک نے، اوہ باہروں باہر لیندا ہو گیا، اوہنے 6-6 مہینے وڑنا نہیں۔ پیسے مارے گئے، لڑائی ہوئی، لو جی دوویں گھر تھانے چلے گئے، فائدہ تاں کوئی نہیں۔ ہن سارے گھر اندر تاں ہن، آندے تاں نا لوک، پکڑ تاں لیندے ہو نا۔ بن کنے بننے جے؟ کر رہے سی نا، اندر وی بڑا سوہنا نظام چل رہیا سی۔ تے جدوں دا سمجھ اوئے بھرا نوں اندر پا۔ 100 دے وچوں، او بھائی دا سودا کم اٹھ گیا جی۔ گاہک نہیں گا او چیز۔ نہیں، نہیں، گاہک ویسے وی تہانوں پتہ کہ اج منگل ہیگا، منگل والے دن گاہک گھٹ، سلو ہوندا ہیگا۔ باقی ماشاءاللہ جی، روٹین بڑی زبردست ہو گئی اے سبزیاں دی، خاص کر جیہڑا نا، کوئی تھوڑی تھوڑی روٹین اگے ہور وی انشاءاللہ، ہاں جی، اگے انشاءاللہ ہور وی جیہڑا نا، ہور وی 2-4 دناں تک جے اگر فرق پے گیا، اگر موسم ٹھیک رہیا تے بڑا زبردست کم ہو جائے گا۔ اک دھپ ہور لگی تے ہور تھلے آ گیا۔ اچھا، اللہ خیر کرے بھئی تیری منہ دی اکھ پوری ہووے یار۔ ماڑا بندہ وی ایس ٹائم گھٹ، ایدھر ویکھ، ماڑا بندہ وی 500 دی سبزی خرید کردا اے۔ کردا، کردا۔ ایویں گل اے نا، جس بندے نے 1000 روپے دی دیہاڑی لاونی، اوہ 500 وارے کھاندا اے؟ نہیں کھاندا۔ بس اسی ایہو ای کہنے آں کہ ساڈے ملک چ تھوڑا جیہا کم نرم ہونا چاہیدا کہ غریب آدمی وی کھائے، ماڑا وی کھائے اور تکڑا وی کھائے۔ ادھر کرو۔ میڈم مریم نواز بہت چنگے کم کردی۔ نہیں جی، ایہدے کوئی شک نہیں۔ جیہڑے بھتے خور سن نا، اوہناں کولوں ساڈی جان چھٹدی پئی۔ اج ویکھو تسی، اوہناں نے نا اوہ جیہڑیاں لوا رہے نا سائیڈاں تے، پکے کم کر رہے، جنگلے لوا کے زبردست اتے اوہناں نے اوہ پائیاں چٹائیاں جی بڑیاں زبردست۔ یقین جانو دل خوش ہوندا اے کہ ایہو جیہا وزیر اعظم ہونا چاہیدا۔ جگہ نوں ملیا ہویا سارا۔ ہاں، اوکے۔ ہو رہی اے جی، ہو رہی، روزانہ توں ہو رہی اے۔ میڈم دے ہوندیاں کم بہت ودھیا ہو گیا۔ دیکھو جی، جدوں چنگی چیز ہوندی اے نا، تے ہر بندہ اوہنوں چنگا کہندا اے، ٹھیک اے نا، چنگا کہندا اے، دل خوش ہوندا اے کہ واقعی ساڈا حکمران اے، چنگا کم کر رہیا اے، ستھرا کم کر رہیا اے، ایہدے چ کوئی شک نہیں اے۔ ایس ٹائم جدھر ای تسی جاؤ نا، جدھر ای ویکھو کم شروع اے، لیکن تھوڑی جیہی تنگی کٹنی پیندی، تھوڑی جیہی تنگی کٹنی، لیکن ساڈی عوام تھوڑی تنگی نہیں کٹے گی، بڑی گھابر جائے گی۔ نہیں جی، ایہہ فٹافٹ ہو جائے کم۔